ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، پریشان نہیں ہونا، قاری صاحب تشریف فرمان انشاءاللہ۔ اتنا لمبا سفر کر کے آئے نے تے تواڈے واسطے آئے نے، تو سارے احباب پیار محبت نال تشریف رکھو انشاءاللہ۔ زیادہ دیر نہیں انشاءاللہ، خطیب پاکستان قاری احمد حسن سائی صاحب جلدی انشاءاللہ تواڈے نال مخاطب ہون گے۔ 2-4 منٹ انشاءاللہ برداشت کرو۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ رضی اللہ عنہم ورضوا، وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تصبوا اصحابی، رواہ المسلم۔ نبی دے صحابہ سانو جان تو پیار نے، دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے۔ جنہ جنہوں صحابہ کرام پیارے محبت نال کہو سبحان اللہ۔ نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے۔ آقا دے صحابہ سانو جان تو پیارے نے، دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے۔ نبی دے صحابہ حق پورا ادا ہے، جان دیو بازی لا کے قرآن پہنچایا ہے۔ آقا دے صحابہ نے حق پورا ادا ہے، جان دیو بازی لا کے دین پہنچایا ہے۔ عرب تو لے کے عرب تو لے کے پھر عجم تک مارے نے، آقا دے صحابہ سانو جان تو پیارے نے۔ تمام قسم دیاں تعریفاں اللہ تعالیٰ دی ذات واسطے، رشمہ درود و سلام جناب محمد، پڑھو ماشاءاللہ درود پاک، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ سیرت سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے حوالے نال میرے برادر اکبر اور میرے کلاس فیلو محترم جناب قاری عبدالرحیم فردوسی صاحب بڑا مفصل بیان فرما رہے سن۔ اللہ تعالیٰ انہوں نے علم و علم اندر برکت فرمائے۔ تسی ٹلے ٹلے لگ دے ہو، نہ کوئی سبحان اللہ، نہ کوئی درود پڑھ دے ہو، نہ کوئی ذوق شوق دا اظہار کر رہے ہو، چہرے مرجھائے مرجھائے نے۔ جڑا بندہ قرآن و حدیث ہوندا ہے او دے چہرہ حشاش بشاش ہوندا ہے، مرجھانا نہیں چاہیدا۔ ہاں جی، اس واسطے اپنے چہرے دے رونقاں لے آؤ، انشاءاللہ قرآن و حدیث سنو گے، نبی پاک دے صحابہ دی عظمت اور شان سنو گے، دل سکون اور اطمینان پہنچے گا۔ اور میں نبی پاک دے صحابہ کرام دے حوالے نال 2-4 ایتاں سنا کے 5-7 منٹ اندر بات مکمل کراں گا۔ وہ اس واسطے کہ آج تو 6 یا 7 دن تو بعد ایک ایسا ٹولہ ہے جنہ نے صحابہ کرام تے تبرہ کرنی ہے، بکواسات کرنیاں نے، گالیاں نکالنیاں نے۔ اونا تو پہلے تو ہاڑے اور میرے دلاں دے اندر صحابہ دی محبت اور پیار بیٹھ جانا چاہیے۔ کیوں جی؟ بیٹھنا چاہیے نا، بولو ماشاءاللہ بولو، بیٹھنا چاہیے نا۔ تو اللہ تعالیٰ نے صحابہ کرام دے بارے فرمایا ہے، امام الانبیاء جناب محمد، پڑھو درود۔ جدو درود پڑھو گے اتھو پھر میرا ٹائم شروع ہونا ہے، پاہمیں 5 منٹ ٹھہر کے کر لو تو پاہمیں ہونے پڑھ لو ماشاءاللہ۔ جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا نام پاک سن کے محبت نال درود پڑھیا کر ادب نال درود پڑھیا کر ذوق نال پڑھیا کر میرے سجنا او میرے بزرگاں نوجوانا میرے دوستاں میرے نوجوانا ویرا نبی پاک دا نام پاک سن کے نبی پاک دے اسم گرامی سن کے اللہ اللہ محبت اظہار کریا کر تے درود پڑھیا کر اے تیو نام ہے جنوں سنیا دل اندر ٹھنڈ پیندی ہے تے بلّاں تے اے جناب کھنڈ پیندی ہے اے کیڑا نام ہے اللہ اکبر اللہ کیڑا نام ہے سکون آئے آرام آئے جب زبان پہ نام محمد آئے صلی اللہ علیہ وسلم سکون آئے آرام آئے جب زبان پہ آقا کا نام آئے اقصا میں سناٹا چھایا تھا اقصا میں سناٹا چھایا تھا ایک آنے والا آیا تھا ہر نبی پوچھے یہ کون آئے ہر پیغمبر پوچھے یہ کون آئے جبریل کہے یہ امام آئے اللہ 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 پاک نے میرے نبی پاک دے قرآن نازل کیتا ہے مولا کریم فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہم میرے سونے نبی جی میرے تے تیرے یار راضی ہو گئے نہیں تے میں تیرے یاراں تے راضی ہو گیا ہوں میں تیرے صحابہ تے راضی تے صحابہ میرے تے راضی نہیں اللہ اللہ نبی پاک دے یار نبی پاک تے اور اللہ تے کس انداز اندر راضی ہوئے نہیں ابو بکر صدیق اپنے رب تے راضی نہیں حضرت عمر فاروق اپنے خدا تے راضی نہیں حضرت عثمان غنی تے شیر خدا حضرت علی اپنے رب تے راضی نہیں اس واسطے اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہم حضرت بلال حبشی تتیاں ریتاں تے لیٹ کے کہندے نے اللہ میں تیرے تے راضی ہاں حضرت بلال حبشی ماراں کھا کے کہندے نے اللہ میں تیرے تے راضی ہاں ابو بکر صدیق اپنی بیٹی دا نکاح دے کے کہندے نے عرشاں والیا میں تیرے تے راضی ہاں حضرت عمر فاروق اپنی بیٹی دی شادی نبی پاک نال کر کے کہندے نے مولا میں تیرے تے راضی ہاں اللہ اللہ حضرت مصعب بن عمیر ہجرت کر کے کہندے نے حضرت زنیرہ اپنی اکھاں دی بنائی کھوا کر کے کہندیاں نے مولا میں تیرے تے راضی ہاں اللہ اکبر نبی پاک دے یار شہادتاں حاصل کر کے آقا پاک دے سجن بھوکاں برداشت کر کے نبی پاک دے یار ماراں کھا کے کہندے نے اللہ اسی تیرے تے راضی ہاں تے تو بھی ساڈے تے راضی ہو جا جدوں نبی دے یاراں دیاں قربانیاں رب نے ویکھیاں مولا کریم فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ پاک اپنے نبی پاک دے یاراں تے اینا راضی ہویا ہے میرے دوستو کہ اللہ پاک نے قرآن پاک اندر ایک اور مقام تے فرمایا ہے نبی دے یاراں دا مقام ہے مولا کریم فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ اکبر نبی پاک دے یاراں تے اللہ اتنے راضی ہوئے نے اگر نبی دے یار میدان اندر کوڑے دوڑان دے نے اللہ پاک انہاں کوڑیاں دے قدماں دیاں قسماں قرآن اندر اٹھا رہے نے اللہ دا قرآن اعلان کردا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا نبی دے
یار تے او یار نے وقت دی نزاکت دے پیش نظر انہاں دیاں جو علامات تے صفات اللہ دے قرآن نے اپنے اندر ذکر کیتیاں نے چند قرآن پاک دیا یاد میں سنا کے اپنی بات نو مکمل کراں نبی دے یار جڑے نے وہ کیسے نے اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون آقا پاک دے یار گڑے نے اللہ دا قرآن اعلان کردا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ اکبر آقا دے یار کون نے جنہاں نو اللہ پاک فرماندے نے او میرے نبی میں نہ تیرا دی ہو گیا ہوں اللہ اکبر اور نبی پاک دے یار گڑے نے اللہ دا قرآن اعلان کردا ہے محمد رسول اللہ پڑھ لو درود پڑھو درود جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے پروردگار فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ اللہ اکبر نبی دے یار کیڑے نے جنہاں بارے یکم محرم تو بکواس کرنا شروع ہو جانا ہے اونا تے ایمان تے نانزال مانے شک کرنا شروع کر دینا استغفر اللہ ثم استغفر اللہ اے دیو یار نے جنہاں دے بارے آقا پاک نے فرمایا ہے لا تسبوا صحابی او کائنات حجیو کائنات نمازیو او کائنات اندر زندگی بسر کرنے والوں میرے کسے ایک یار نومی مندہ نہیں بولنا اللہ اکبر اے تے او یار نے جے نبی پاک دے نال سفر اندر بھی نال نے حضر اندر بھی نال نے اے او یار نے جڑے جناب بھوک اندر بھی نال نے اے پیاس اندر بھی نال نے غضب اندر بھی نال نے جنگ اندر بھی نال نے تکلیف اندر بھی نال نے شیب ابی طالب اندر بھی نال نے اللہ اللہ آج جا مدینہ پاک اندر رب تینو لے جائے تے تو جا کے میرے آقا پاک دا روزہ دیکھیں گا اللہ اکبر اس عید مصداق نے والذین معاہو اللہ اکبر اللہ نے ایسا جوڑے ہے زندہ رہنے آقا دے یار نال رہنے آج دنیا تو گئے نبی دے نال نے کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر اندر بھی نال ہونگے جنت اندر بھی نال ہی ہونگے اللہ اکبر اللہ جانا مدینے بات آگی مدینے دی محبت دی بات اپنا محبت ترانہ اپنا پیش کر کے اجازت چاہوں گا اللہ اکبر گڑا مدینہ ہے اللہ اکبر راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی کوئی اجمیر دی گل کردا ہے کوئی کھڑے پڑ شریف دی بات کردا ہے کوئی جناب کسے دی کوئی کسے دی لیکن میں تے گل کرانگا نبی پاک دے شہر مدینہ پاک دی اللہ اکبر اللہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جی جی میں جینا ہے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی کڑا مدینہ لا اقسم بہذا البلد اللہ اکبر اللہ اے او سفر مدینہ پاک شہر عرصہ ہوا طیبہ کی وہ گلیوں سے گزرے ہیں میرے نبی پاک عرصہ ہوا وہ گلیوں سے وہ
ہن اس وقت بھی آتی ہے خوشبو پسینے کی۔ دعا ہے اللہ تعالیٰ نبی پاک دے یارانہ سچا پیار نصیب فرمائے اور انہاں لوگاں تو دور رکھے جو صحابہ کرام بارے بری زبان استعمال کر دینے۔ اللہ تعالیٰ جو سنہ سنہ عمل توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔